السلام علیکم جی، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ دعا کردا اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ اج دی ویڈیو شروع کرن توں پہلے جناب ساڈے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر ویڈیو تہاڈے تک جلدی جلدی پہنچ سکے۔ تے اج دی ویڈیو دا آغاز کردے ہاں۔ اج جناب تہانوں دسدے ہاں کہ ویڈیو کس بارے چ آ۔ اسی نا مسجد دے وچ اوہ تھوڑا جیہا کم رہندا سی، پلستر وغیرہ کرنا سی، مستری لائے ہوئے آ۔ تے دیکھدے ہاں کنا کم ہو گیا، چلدے ہاں تے مستری لگے ہوئے آ، تہانوں دکھانے ہاں۔ تے ساڈے نال رہیو، ویڈیو مکمل دیکھیو، تہانوں جناب اسی پوری ڈیٹیل دکھاواں گے۔ تے پورا کم ہو رہیا مسجد دا، کی کی کم ہویا، کی کی ہو رہیا، تہانوں دکھاواں گے۔ تسی جناب ویڈیو اینڈ تک دیکھنی ہے۔ تے آؤ ہن تہانوں دکھانا جی مستری کی کر رہے آ۔ ایہہ دیکھو جی، تہانوں میں ہنے دکھانا۔ ایہہ جناب سامنے مستری صاحب لگے ہوئے آ۔ مستری صاحب دا ناں جناب مستری عبدالاحد صاحب۔ ایہہ جناب اس ٹائم پلستر کر رہے آ دیواراں نوں، تے نال جناب ارشد بھائی وی نیں، اوہ وی نال مزدوری کردے آ۔ ماشاءاللہ جی، مستری صاحب ویلکم۔ اچھا، مستری صاحب جناب بڑے جوش و خروش دے نال لگے آ۔ تے صبح the time آ، ٹائم نال اوہ کہندے وی اسی ٹائم نال کچھ کر لئیے۔ تے ماشاءاللہ کافی سپیڈ نال کم کردے آ۔ تے کیونکہ باہرلی دیوار سی، اسی کہیا باہرلی سائیڈ توں نا ذرا ہلکی جیہی، اوہ جیہنوں کہندے ملمی، مل کے، ٹیپ مل کے کردے آ، ایہہ اوہ ٹیپ کیتی جا رہی باہروں۔ اندروں کراں گے پلستر، کیونکہ باہروں تاں رف ہی ہے نا، کل نوں باہروں کچھ بلڈنگ بن جائے گی تے دیوار فیر سیف ہو جائے گی۔ اتنی دیر تک اس توں پہلے سیفٹی واسطے ایہہ پلستر جیہڑا ہلکا ہے مل کے اس نوں صاف صفائی ہو جائے گی تاکہ دیوار محفوظ رہندی ہے۔ تے انشاءاللہ ایہہ اج مکمل کر دین گے انشاءاللہ۔ تے ایہہ تہانوں دکھاواں گے نال نال، ٹھیک ہے۔ تے تسی دیکھدے رہنا۔ ایہہ جناب مستری صاحب نے کافی سارا کم کھچ توں باہر اتوں لگے کونے توں، تے ایہہ کافی سارا کم کھچ دتا۔ تے باقی ایہہ ہن تہانوں فیر دکھاواں گے آ کے دوبارہ۔ ایہہ جی میں ہن دوبارہ آیا تے مستری صاحب جناب ماشاءاللہ دیکھو کنی کندھ اوہناں نے کھچ دتی۔ تے بس ہن ایہہ سرے پہنچ چلے آ۔ تے ٹائم وی سیکنڈ ٹائم ہو گیا، پر کافی ساری اک مستری تے اک مزدور دا کم جیہڑا نا اوہ لگیا ہویا تاکہ سکون نال کم کرن اچھے طریقے نال۔ اور ماشاءاللہ بہت اچھا کم کردے جی محنت نال مستری عبدالاحد صاحب۔ تے باقی تہانوں انشاءاللہ اسی نال نال دکھاواں گے کی کی کم ہو رہیا۔ بس ایہہ ہو جاندا۔ ہن جناب مستری صاحب نے نا اگے کم شروع کرتا اندر والا پلستر چھت دا۔ جی وضو خانہ جیہڑا نا تھلے دیکھو ٹوٹیاں نظر آ رہیاں لگیاں، تے تھلے شاپر وی پایا تاکہ نا تھلے مسالہ نہ گرے۔ تے ایہہ جناب ارشد بھائی نے مسالہ دے رہیا اتے۔ ایہہ جناب نال اک مزدور اج ہور لایا ایہناں نے، تے کیونکہ اتے چھت تے چڑھ کے، پیر تے چڑھ کے کم کرنا سی، اس واسطے اک بندہ تھلے وی چاہیدا نال۔ فیر اتے ایہہ پہلے ایہناں نے جناب نیرو لایا اتے، ایہہ نیرو لا کے ہن چھاپ لا رہے آ۔ تے ایہہ انشاءاللہ نیرو لا نا سپیشل اتے پکڑ ہو جائے گی۔ نیرو دے وچ وی ایہناں نے بس سپیشل اوہ جیہڑا ہوندا بانڈ ہوندا اوہ پایا، جس نال سیمنٹ آسانی نال پکڑ جاندا۔ کیونکہ لینٹر دے وچ ایہہ ہوندا کہ تھلے اوہ مسئلہ ہوندا ہے، ملائم ہوندا تے چمڑدا نہیں۔ لو جی، ایہہ سیمنٹ چاہیدا سی تے بھائی سیمنٹ لے کے وی آ گیا۔ میں چل اندر ہی رکھ دے تھیلے یار، سیمنٹ دے 10 تھیلے منگا لئے ہور، ایتھے رکھ دتے۔ تے ارشد بھائی جناب مسالہ بنا بنا دئی جا رہے آ تے مستری صاحب جناب اوہنوں چھاپ لائی جا رہے آ۔ ایہہ تہاڈے سامنے۔ تے سیمنٹ والے نے جناب جوان نے اوہ دیکھو جی باقی تھیلے لاہ لئے، دو رہ گئے، ایہہ وی لاہ چھڈیا۔ ہن میں کہیا اندر ہی رکھ دے سیمنٹ تے تاکہ سر پریشانی نہ ہووے۔ تے اج کل حالات وی اس طرح دے، موسم وی ٹھیک نہیں۔ تے بس، تے ساڈی ویڈیو تہانوں کیسی لگی جناب، کمنٹ کر کے لازمی دسنا۔ تے مستری کیسا کم کر رہے آ۔ تے لائک شیئر تاں بندا جناب، فالو وی کر لو ساڈے پیج نوں تے نالے سبسکرائب کر لو چینل نوں۔ بہت شکریہ۔ تے جنہاں دوستاں نے ہجے تک وی چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ جلدی جلدی سبسکرائب کر لو اور گھنٹی دا بٹن دبا دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ بہت شکریہ۔ پاکستان زندہ باد۔